لوگ جناب والا بدکاراں نو سوال کرنگے اے جہنم وچ رہن والے ہو اے تا دسو تسی ایتھے کیویں آ گئے ہو کی کم کردے رہے ہو تسی جہنم وچ آ پہنچے ہو اس وقت جہنمی عرض کرنگے باری تعالی سانو اجازت دے اسی انہاں نو نیکاں لوگاں نو جواب دئیے نیکاں لوگاں نو جواب دئیے عزیزو دوستو اس وقت جنتی پوچھن گے ما سلککم فی سقر کہ تسی اس طرح کیوں جہنم وچ آ پہنچے او جواب دین گے قالو لم نکو من المصلین او عرض کرنگے سارے لوگ کہنگے کہ اسی نماز نہ پڑھی جدوں بھی نماز دا وقت ہوندا آئی سانو کوئی نہ کوئی کم پہ جانا کم نہ ہونا تے بازاراں چوکاں وچ بہ کے ٹائم بسر کر دینا نماز دے ٹائم تے حاضر نہ ہونا کیونکہ 3 ٹائم اسی کھانا بھی کھاندے رہے اسی موجاں بھی مار دے رہے اسی رب دی بارگاہ وچ حاضر نہ ہو سکے عزیزو دوستو اون جواب دے رہے نے اسی نماز نہ پڑھ سکے پھر جناب والا پوچھن گے کوئی اور وجہ اس وقت او جہنمی بندے عرض کرنگے وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ اسی مسکینہ دا جڑا طعام ہے مسکینہ دا کھانا ہے مسکینہ دا حق ہے اسی خود کھاندے رہے اونا تک نہ جان دیتا اسی اونا تک نہ جان دیتا اس واسطے جہنم وچ آ پہنچے آئے پھر جنتی لوگ سوال کرنگے ہاں جی اور کوئی وجہ عرض کرنگے اسی ساڑے نال ایک اس طرح دا گروہ آئی جن دے نال اسی بھی مل گئے قرآن کے دس رہا ہے عزیزو دوستو آج بھی اس طرح ہوندہ ہے 10 بندے نماز نہیں پڑھ دے تے کوشش کر دے نے اپنے نال 11ویں ساتھی نو ملا لیا 12ویں نو ملا لیا 13ویں نو ملا لیا 10-15 بندے بائے گے بیٹھک تے ڈیرے تے بائے کے وہ طرح طرح دیاں دنیاوی گلاں کر دے نے عزیز دوست سن لے اے کامیابی نہیں ہے کامیابی اس چیز دا نام ہے اگر تیرے اندر خوف خدا آ جائے تے تو دنیا داری دے کماں دے وچ ساتھیاں نو نال ملوث کر سکنا ہے نال بلا سکنا ہے تیری او دو کامیابی ہوے گی جدو تو مسجد دی اندر دعوت دے کے انہاں ساتھیاں نو مسجد چ لے آئے گا او دو تو کامیاب ہو جائے گا میں ذکر پڑھیا جڑا بندہ کسی نال لے ہوندا ہے نا مسجد دے وچ جدوں نماز پڑھدا جنہ ثواب اونوں ملدا اللہ دوے نوں عطا کردا ہے دوجے نوں بھی عطا کردا ہے نالے عزیزو دوستو آپ قرآن سماعت فرماؤ کی عرض کر دینے ہیں جہنم والے لوگ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ اسی اس گروہ دے نال مل گئے جڑے جناب والا فضول گلاں کر دیاں بےہودہ گلاں کر دیاں نازیبا کلمات جڑے نے او جناب بیان کر دیاں اسی اس گروہ دے نال مل گئے چغل خوری والا گروہ اسی اون دے نال مل کے کی کر دے رہے آؤ قرآن سماعت فرماؤ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدین عزیزوں دوستو قرآن تے بولیا کرو اے میرے گھر دی کتاب نہیں نہ تواڈے گھر دی کتاب ہے او وعدہ لا شریک دی کتاب ہے سونے مصطفیٰ دے سینہ اطہر تے نازل ہون والی کتاب ہے جے بندہ شعر پڑھے تے پھر تا ماشاءاللہ جمو گے قرآن تے بھی جمعہ کرو بولو سبحان اللہ اگے عزیزوں دوستو قرآن فرما رہے آئے ہن او گروہ کہے گا جہنمی لوگ کہیں گے کہ اسی اس دن نو جڑا اج دن آیا ہے اسی اس دن نو جھٹلاندے رہے دوسرے گروہ دے نال مل کے وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ کہ اے دن نہیں آئے گا
ਐਵੇਂ ਮੌਲਵੀ ਰੌਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਦਿਨ ਨਹੀਂ ਆਏਗਾ ਜੁਠਲਾਉਂਦੇ ਰਹੇ ਲੇਕਿਨ ਅੱਗੇ ਹੁਣ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਉਹ ਦੱਸਣਗੇ ਹੱਤਾ ਅਤਾਨਲ ਯਕੀਨ यहाँ तक कि सानू मौत ने आके अपने पंजे विच काबू कर लिया